الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا قالوا إنا لله وإنا إليه راجعون. قال النبي صلى الله تعالى عليه وسلم: أول يدعى إلى الجنة يوم القيامة الذين يحمدون الله في السراء والضراء سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے واجب الاحترام معزز سامعین حاضرین کرام محترم بھائیو بزرگو اور دوستو سورۃ بقرہ سپارہ نمبر 2 آیت نمبر 155 ایک حدیث پاک پڑھیے دعا فرماؤ پروردگار مختصر ٹائم دے وچ صحیح سچ اور حق مسئلہ بیان کرن دی توفیق نصیب فرمائے جو کچھ بیان کرام پروردگار اس تے مینوں اور توانوں عمل کرن دی توفیق نصیب فرمائے ڈاکٹر محمد اقبال صاحب انہاں دی پرخلوص دعوت تے میں حاضر ہویا دعا فرماؤ اللہ محترم بھائی محمد وارث دی جو بچی فوت ہوئی والدین نو اللہ صبر جمیل نصیب فرمائے اس نے بدل چ نعم البدل نیک صالح اللہ لمبی عمر والا بھائی نو بیٹا نصیب فرمائے تھوڑا تھوڑا گند تشریف لایا سو بلنے تھوڑا تھوڑا تاکہ پچھلے آمان آلے ڈسٹرب نہ ہوئے ٹائم مختصر جی ہے انشاءاللہ میں بھی چند آیات دا ترجمہ تواڈے سامنے کرنا ہے اللہ پاک کو دعا ہے ایسی منہ دے وچوں گل کڈائے جڑی میرے واسطے ہی نفع مند ہوے اور تواڈے واسطے ہی نفع مند ہوے ہو سکے تھوڑا جی نے تیز کرے تھوڑا جی معصوم بچے میرے نبی دے دور دے وچ وی فوت ہوئے آپ علیہ السلام دے تین بیٹے
بچپن دے وچ فوت ہوئے حضرت عبداللہ حضرت قاسم حضرت ابراہیم اے بچپن دے وچ ہی وفات پا گئے آپ علیہ السلام دے بیٹے دی زیادہ جس دی عمر ہے اوہے حضرت ابراہیم حضرت ابراہیم دی عمر صرف 17 مہینے آئے آپ علیہ الصلوۃ والسلام دا اے بیٹا دنیا فانی چھوڑ گیا اس وجہ تو اللہ نے پھر تسلی دے وچ سورۃ کوثر بھی نازل فرمائی آئی دل آپ دے چاچے ابو لہب جا کے کعبۃ اللہ وچ خوشی منائی کہ اس نبی دا تیسرا بیٹا بھی چلا گیا ہے ساڈے لات منات عزا تے حبل اس دی انسلٹ کر رہے ہیں اس نے ہن چونکہ پتر نہیں رہے لہذا نام دنیا تے روشن ہوندا ہے اولاد دی وجہ تو اولاد نہیں تا دروازہ بند ہو گیا اس نو عربی دے وچ آکھدے ہن ابتر ابتر دم کٹا یعنی اپنی زبان دے وچ جس نو اوت رکھدے ہن معاذ اللہ انہاں نبی دے اسے لفظ دا اسے لفظ دی طرف منسوب کر چھوڑیا اللہ نے آیات اے سورۃ کوثر دیاں تین آیات نازل فرمائیاں اور دسیا سونیا تیرے تین بیٹیاں نو اٹھایا ہے ایدے 26 معنی مفسرین کیتن کوثر دے او دے وچ ایک معنی رفع و ذکر ہے ایک معنی اخلاق حسنہ ایک معنی امت کثیر ایک معنی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک معنی جماعت صحابہ ایک معنی کوثر دا اے بھی بندا ہے اے میرا پیارا پیغمبر تیرے ذکر نو حشر تک میں خدا نے بلند کیتا ہے اللہ نے تسلی دے طور تے اے سورت نازل فرمائی آپ علیہ الصلوۃ والسلام دے دور دے وچ ایک اور بچہ بھی فوت ہویا آپ علیہ الصلوۃ والسلام دی دعوت و تبلیغ آپ دی باز و نصیحت دے وچ اے بچہ یہودیاں دا آ کے بیٹھ دائی آپ علیہ الصلوۃ والسلام نے پوچھے اے چند دینا تو بچہ نہیں آ رہا کیا وجہ ہے صحابہ عرض کیتی محبوب اے بچہ بیمار ہے آپ علیہ السلام صحابہ دی جماعت سمیت یہودیاں دے گھر تشریف لے گئے جا کے دروازہ کھٹ کھٹایا کون دروازے تھے جی انا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہودی دروازہ کھولیا آپ علیہ السلام اجازت منگی آپ اندر تشریف لے گئے یہودی تورات نو کھول کے اپنے معصوم بچے دے سرانے تلاوت کرن بیٹھ گیا آپ علیہ الصلوۃ والسلام نے اس یہودی کول پوچھے انشدک باللہ الذی انزل علی توراتہ موسیٰ اور یہودیا اے دس قسم دینا اس ذات دی جس ذات نے جناب موسیٰ دے تورات نازل فرمائیے حل تجد فی التورات صفتی و ناتی و اسمی و ذکری و مخرجی اس تورات دے وچ میں محمد دا شان میرا مقام میری عزت عظمت موجود ہے یا نہیں یہودی جھوٹ بولے آنکھیں لگا لا کوئی تواڈا تذکرہ نہیں آپ علیہ السلام خاموش ہوئے
جڑا یہودی دا معصوم بچہ چار پائی تے موت دی انتظار دے وچ بے ہوش بچہ چار پائی تے ان تڑپیا ہے جویں مچھی پانی وچ بہر آ کے تڑپدی ہے اس آکھے قصبا بھی یا رسول اللہ سونیا میرا بابا جھوٹ پیا بولے نہیں تورات دے ہر ورق تے محمد دی شان موجود ہے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچیا کلمہ پڑھ لے معصوم بچہ بولیا والد دی طرف دیکھن لگا میرے نبی پھر آکھے آئے یہودیاں دے بال اس کلمہ پڑھے آئے خدا دی کرنی ایسی اسرائیل آئے روح نو قبض کر لیا آپ علیہ السلام نے فرمایا او میرے یارو ابو بکر عمر عثمان و علی بچہ چاہو بچہ ہن یہودیاں دا نہیں رہا میں محمد دا بن گیا ہے میرا امت ہی بن گیا ہے آپ دے صحابہ اٹھا کے لے کے جا رہے ہیں آپ نے اپنی کام کالی کملی اتار کے دیتی فرمایا سنو غسل کراؤ کفن دے وچ میں محمد دی کالی کملی دیو تاکہ آخرت دے وچ سرخ روئی ہوئے صحابہ سنو نوایا ہے آپ دی کالی کملی دے وچ سنو کفن دیتا گیا ہے آپ علیہ الصلوۃ والسلام نے خود جنازہ پڑھایا قبر دے وچ میرے نبی نے خود اتاریا ہے جل اس بچے نو اتار رہے ہیں اتے وڈے وڈے صحابہ رو رہے ہیں کاش پال یہودیاں دا نہ ہوندا کوئی آکھدا ہے میں ہوندا کوئی صحابی آکھدا ہے میں ہوندا یارو ایک قبر دے وچ نہیں جا رہے ہیں محمد اپنے ہتھاں دے نال سنو جنت وچ بھیج رہے ہیں آمنہ دے لال دے دور دے وچ ہی بال فوت ہوئے یاد رکھنا معصوم بچہ فوت ہو جاوے بچی بچہ ہے تساں دعا دے وچ ہی پڑھیا ہونا ہے اللہم جعل حالنا فرتا وجعل حالنا اجرا و سخرا وجعل حالنا شافعا و مشفعا ساری دعا دا خلاصہ اے بندا ہے ربا اس نو ساڈے واسطے آخرت دا ذخیرہ بنا قیامت والے دن شفاعت دا سبب بنا اور ربا اس دی سفارش ایسی ہونی ہے جڑی تیرے دربار دے وچ قبول کیتی جاونی ہے دعا اساں اس بچے واسطے نہیں منگ دے یہی وجہ علماء نے لکھیا ہے معصوم بچہ بچی نبالغ فوت ہو جاوے اودی دعا اور اس دی نیت جڑی ان کرنی چاہی دی ہے چار تکبیر نماز جنازہ فرض کفایا سنا واسطے اللہ تعالیٰ دے درود حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے دعا جمی مسلمان واسطے یعنی سارے مسلمان واسطے دعا بچے دے تا گناہ ہی کوئی نہیں دے واسطے تا ایسا مانگی نہیں رہے ایسا تا مانگ دے ہی اپنے واسطے کھڑے ہیں معصوم بچے دا جنازہ پڑھنا پاک بچی بچے دا جنازہ پڑھنا خود بندے دی اپنی بخشش ہوتی ہے چھوٹے باپ دا جنازہ نہیں چھوڑنا چاہیے دا تا میرے نبی دے دور دے بچی فوت ہوئے معصوم ہوئے جوان ہوئے بڑھڑا ہوئے جو چلا گیا ہے سانو قرآن اور نبی دا فرمان اس دے بارے دے وچ کی آکھ رہے ہیں اساں پچھو والے لوگ انہاں کے کرنے اللہ فرمایا تساں پھر صبر کرنے صبر کرنے اور بدلہ اللہ رب العالمین خود تانوں عطا کرے گا ربا کیسے سبحان اللہ سنا قرآن شروع کرا اللہ قرآن دے وچ جا بجا لفظ ارشاد فرمایا ہے کہ لوگوں چلا جامن والا چلا گیا جس کو میں قسمت جتنی عمر رکھی آئی اس گزاری چلا گیا ہے پچھلے لوگ ماں باپ رشتے دار عزہ اقارب تہاڈا کم ہے صبر کرنا ربا صبر دے نال کیا ملے گا اللہ پاک نے فرمایا یا
جیس دا نام صبر حبس نفس عن الجزع والتسخد اپنے آپ نو گھبراہٹ تو روکنا حبس اللسان عن الشکوا اپنے آپ زبان نو شکوا شکایت کول روکنا ان نہیں آکھنا چاہیدا بھلا حال اس دی کوئی عمر ہے اجے تے ہن ہی پیدا ہویا یا ان نہیں آکھنا چاہیدا اجے تے اس دی اولاد جوان ہون ہوئے اللہ حال شادی بھی اپنی اولاد دے نہ کر سکیا ان دا جملہ نہیں بولنا چاہیدا ہن تے اس دے کھاون دے موسم آئے پہلے دنیا تو اللہ نے اٹھا لیا شکوا شکایت ہے اس کو محفوظ اپنی زبان نو رکھنا حبس الجوارح یعنی تشویش اپنے آزاد جوارح نو ہتھ اور پیروں نو سنبھال کے رکھنا اے نہیں کہ کوئی معصوم چلا گیا ہے کوئی بچہ چلا گیا جوان چلا گیا ہے اپنے گربان نو پھاڑنا موتے تماچے مارنا یا اپنے پیشانے نو دیواراں دے وچ مارنا اے ساریاں چیزاں بے صبری دے وچ شامل ہیں اللہ دا قرآن سانو آگرے ہے یا صبر اللہ نے قرآن دے وچ بیان فرمایا ہے بدیاں نماز پڑھے گا بدلے دے وچ فرشتے کھڑے تیرا ثواب فرشتے نے لکھ چھوڑنے تو حج تے چلا جانے واپس آ رہے ہیں بدلے دے وچ ثواب فرشتے نے لکھ دے منے تو زکات دے وے بدلے دے وچ ثواب فرشتے نے لکھ دے منے سورت سور پڑھ کے دیکھنا اللہ پاک نے قرآن دے وچ صاف فرمایا ہے جڑا بندہ صبر کرن والا ہوے صابری بندہ کسی دی غلطی تے اس نو معاف کر دے بنا اے بھی
سفر ہے اور میاں مال ختم ہو جاوے اس تے اُتے سفر کر جاونا اے بھی سفر ہے ہاں میاں سفر کوئی بیماری آ گئی اس بیماری دے اُتے اپنے آپ نو کار بند کر لمنا شکوا شکایت نہ کرنا اس چیز دا نام وی سفر ہے آمن دلال دے کول ہے عورت آئے مدینہ پاک دے وچ میرے نبی موجود ہیں عورت آکھدی سونیا میں مرگی دی مریض ہاں اللہ دا نبی میرے واسطے دعا کرو اللہ میرے کول مرگی دی مرض نو ٹال لوے میں جی اگر بہر جا رہی ہاں سونیا اچانک دورہ ہوندا ہے میرا سفر کھل جاتا ہے جس دی وجہ نال میں بڑی پریشان ہاں سونیا دعا چا کرو اللہ میری مرگی دی بیماری دور کر دے سن سرائے ستھو دا مسلمان میرے نبی فرمایا سن فرمایا جی اگر تو اس اپنی بیماری تو سفر کر جانے میں محمد تیرا ہاتھ پکڑ کے تیرے جنت دے وچ لے کے جاواں گا جنت دی ضمانت میں دے رہا او ساقیا جی میں سفر کرنی آ اللہ میرے اس حال وچ رکھے اللہ راضی تے میں بھی راضی تسا اتنی دعا چا کرو جلے مینوں دورہ ہووے مرگی والا یا رسول اللہ میرا سفر نہ کھلے نہ پیچ نہ کھلے آمنا دلال نے دعا مانگ چھوڑے اللہ پاک اس نے سفر نہ کھولے باقی تیری رضا کی عورت راضی ہو گئی ہے میری صحابیہ راضی ہو گئی ہے بیمیاں بیماری آ جاوے اس نے سفر کر جاونا برادری دے لوگ تنگ کریں دین برادری دے لوگ تانو تشریح دا نشانہ بنا دین دین خدا خدا نے قرآن دے وچ ہی فرمایا اس تے بھی سفر کر جا بعض دفعہ میاں نیکی تے دل نہیں کرے گا مرغ نیکی کر گزرنا اس چیز دا نام بھی سفر ہے مثلا تہاڈا دل سبحان اللہ تے نہیں کر رہا تساں ہاتھ چا کے سبحان اللہ سنا دیو تانوں سفر دا بدلہ الگ ملنا ہے سبحان اللہ دا ثواب الگ ملنا ہے میاں دیکھنا سخت سردی دے عالم دے وچ دل نہیں کر رہا کہ میں مسجد وچ جاواں ٹھنڈے پانی دے نال یار کیویں وضو کراں اس دے باوجود پھر وی بندہ چلا جاندا ہے ٹھنڈے پانی دے نال وضو کر کے نماز پڑھدا ہے نماز دا الگ ثواب ملے گا سفر دا الگ ثواب ملے گا سفر دا مفہوم میاں بڑا لمبا ہے اللہ دا قرآن سانو ہی یاد رہے صبر کرو اس دا بڑا اللہ بدلا میں خدا دی ذات نے تھانوں عطا کیتا ہے کراں گا دیکھنا میاں قرآن پڑھیا پیا انبیاء دے واقعات دے نال اکثر نبیاں نو اللہ پاک نے صبر دے بارے دے وچ دسیا سانو انہاں دے واقعات اللہ پاک نے دسے اے ویکھ آمنا دلال دا چاچا سیدنا امیر حمزہ شہید ہو گئے وحشی بن حرب نے حضرت حمزہ نو بڑی بے دردی دے نال شہید کر چھوڑیا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ حضور صحابی نو میرے نبی نے بھیجیا جاؤ حمزہ نو تلاش کر کے آؤ سیدیاں دے وچ وی نہیں مل رہا میرا چاچا امیر حمزہ مردیاں دے وچ وی نہیں مل رہا لاش اس دی وی نہیں مل رہی تے سیدیاں دے وچ وی کوئی نہیں کھڑا آمنا دلال دے یار گئے دیکھیا احد پہاڑ دے نال ایک پتھر دے پیچھے حضرت امیر حمزہ دے ٹوٹے ہو چکے نے مسلح ہو چکے ہیں مولا علی آ کے میرے نبی نو دسیا آمنا دلال تشریف لے گئے پیارے پیغمبر علیہ السلام اپنے چاچے دی لاش نو ویکھ کے میرے نبی دی اکھاں دے وچوں آنسو آ گئے اتھوں ہی لاش تے کھڑے ہو کے میرے نبی فرمایا میں
ضرور چاچے دا بدلہ ایک دے بدلے دے وچ میں 70 روپے قتل کر کے بدلہ نہ لاواں تے میرا دل ٹھنڈا کوئی نہیں ہونا ایک دے بدلے دے وچ میں 70 روپے قتل کراں گا آپ دا دلال جلی فرمایا میرے نبی روڑ بیٹھ گئے اتنا غم زدہ میرے پیارے پیغمبر اتو جناب جبرائیل آ گئے جناب جبرائیل سورۃ النحل دے آخری آیات 14 سپارے دیاں لے کے آیا اللہ پاک نے فرمایا سونے کے آخرے اللہ اپنے ایک چاچے دے بدلے دے وچ 70 موں قتل کرانا مینو میرا دل ٹھٹا نہیں ہونا اللہ فوراً جبرائیل نو بھیجیا 166 نمبر آیت لے کے آیا وائلا کب تم فاقم الانف بالانف والاذن بالاذن والسن بالسن نک کٹیا کسے بدلے چ نک کٹ